کیونکہ انج بیٹھنا یہودیاں دا طریقہ ہے. نماز دے اندر زمین تے کھبے ہاتھ دی ٹیک لگا کے نہ بوے. انج بیٹھنا کنہ دا طریقہ ہے؟ یہودیاں دا. تے کئیاں نے تو اے معنی کڑ لیا ہے پہ جو نماز وچ سجدے تو اٹھنا ہے نا تے ہتھاں دی ٹیک لگا کے نہیں اٹھنا, گوڑیاں پار اٹھنا ہے. اے مطلب نہیں. نبی پاک نے فرمایا نماز پڑھ دیاں نمازی بیٹھا تے بائیں ہاتھ دی زمین تے ٹیک لگا کے نہ بوے. کنہ دا طریقہ ہے؟ یہودیاں دا. وقت کم ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, مسند احمد دی حدیث, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ کی سی. آپ تشریف فرماؤں دے کوئی بھی جنازہ آندا آپ میت ویکھ کے جنازہ ویکھ کے کھڑے ہو جاندے. جنازہ آ رہا ہے, میت آ رہی ہے, ویکھ کے آپ کی کر دے, اٹھ کے کھڑے ہو جاندے. ایک دن ایک صحابی کہنے لگا محبوب جی اے جڑی میت آ رہی ہے نا اے یہودی دی ہے. کدی میت ہے؟ یہودی دی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا چلو کوئی گل نہیں, نال فرشتے ہون گے, میں فرشتیاں دی تعظیم واسطے کھڑا ہو گیا. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن, ایک یہودی عالم آیا, یہودیاں دا راہب آیا, آکے کہنے لگا اے ساڈا کلچر ہے, ساڈا مذہب ہے کہ میت نو ویکھ کے او دی تعظیم واسطے اسی کھڑے ہو جانے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو سن لو, بیان کرنے والے کون؟ شیر خدا ہے حیدر کرار سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. اس حدیث نو بیان کرنے والے کتے لکھی ہے؟ مسند احمد, سنن ابی داؤد, حضرت علی بیان کر دینے. نبی پاک نے فرمایا میرے صحابہ میں پہلو میت نو ویکھ کے کھڑا ہوندا سی, اج تو بعد اے حکم منسوخ ہے, اے حکم منسوخ ہے, اے حکم منسوخ ہے. اج تو بعد کوئی بندہ میت ویکھ کے اپنی جگہ تو کھڑا نہ ہووے. نبی پاک نے منع کر دیتا ہے. جڑا میت دے نال چل کے جا رہا ہے وہ تے جا رہا ہے, جڑا اپنی جگہ تے بیٹھا ہے میت ہوندی ویکھ کے جنازہ ہوندا ویکھ کے کھڑیاں ہو جانا یہودیاں دا طریقہ ہے. نبی پاک نے کھڑے ہون تو منع کیتا ہے. اگر کسی کو غلطی ہو رہی ہے اپنی اصلاح کرو اور اس حدیث نو اگے بیان کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میت دے احترام بج کھڑے ہون تو منع کیتا ہے کیونکہ کنہ دا طریقہ ہے. آپ نے فرمایا خالف الیہود والنصارى, یہود و نصارہ دی مخالفت کرنی ہے. سنت عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک کائنات دے لوگوں اتصال دا روزہ نہیں رکھنا. کیڑا روزہ؟ اتصال. کیڑا روزہ؟ یہ مطلب پتہ کی ہے؟ آج بھی روزہ, کل بھی روزہ, پرسوں بھی روزہ, روزہ کھولنا ہی نہیں. اتصال دا روزہ. نبی پاک نے فرمایا اتصال دا روزہ یہودیاں دا روزہ ہے, میرے امتیوں اتصال دا روزہ رکھنا. اگلی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں تساں روزے رکھنے نے تسحروا فإن فی السحور برکہ. نبی پاک نے فرمایا جدوں روزے رکھنے نے روزے واسطے سحری لازمی کریا کرو کیونکہ سحری دے اندر برکت ہے. آپ نے فرمایا ساڈے اور یہود و نصارہ دے روزے دا فرق کی ہے؟ مسلمان بھی روزہ رکھ دینے, یہودی بھی روزہ رکھ دینے, عیسائی بھی روزہ رکھ دینے. فرمایا ساڈے تے انہاں دے روزے دا فرق کی ہے؟ اسی سحری کرنے او سحری کر دے. نبی پاک نے فرمایا سحری ضرور کریا کرو. ساڈے اور یہود و نصارہ دے روزے دا فرق کرنے والی کیڑی چیز ہے؟
لازمی کرو. ایک حدیث ہے نبی پاک نے فرمایا اگر سحری دی گنجائش نہیں 1-2 گھونٹ پانی پی لو یا 1-2 کھجوریں ہی کھا لو, سحری لازمی کرو. کادے واسطے؟ یہودیاں دی, یہود و نصارہ دی. ہاں وہ سحری نہیں کرتے, مسلمان سحری کرتے ہیں. ایک اور حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یزال الدین ظاہرا ما اجل الناس الفطر. نبی پاک نے فرمایا انی دیر تک دین غالب رہے گا جنی دیر تک لوگ افطاری کرن اندر جلدی کرن گے. لِأَنَّ الْيَهُودَ كَانُوا يُؤَخَّرُونَ. نبی پاک نے فرمایا یہودی افطاری کرن دے اندر تاخیر کر دینے. جو سورج غروب ہو جائے, سورج دی ٹکیا چھپ جائے تو روزہ افطار کر لو. اگرچہ سرخی نظر آ رہی ہوئے, اگر سورج چھپ گیا ٹکیا غروب ہو گئی ہے تو روزہ. سورج غروب ہون تو بعد تاخیر کرنا تے روزے نو لیٹ افطار کرنا کنہ دا طریقہ ہے. تے آج بھی کئی یہودیاں دے پیروکار اللہ دی قسم ہے کئی اسی روزہ کھول کے مغرب دی نماز پڑھن لگ پیدا انہوں دا پھر روزہ کھولتا ہے. نبی پاک نے فرمایا یہودیاں دی مخالفت کرو. یہود و نصارہ افطاری کرن اندر تاخیر کر دینے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کتنی مخالفت کی تھی. آپ جدوں مکے و مدینے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا یہودی 10 محرم دا روزہ رکھ دینے. آپ نے فرمایا کیوں رکھ دے ہو؟ کہنے لگے اس دن اللہ نے موسیٰ علیہ السلام نو فرعون تو نجات دیتی سی تے فرعون نو سمندر وچ غرق کیتا سی, اس خوشی جو روزہ رکھنے ہیں. نبی پاک نے فرمایا موسیٰ میرا بھرا سی تے اپنے بھرا دی خوشی جی شریک ہوا میرا بہتا حق بنتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم 10 محرم دا روزہ رکھن لگ پئے. پھر جدوں یہود و نصارہ دی مخالفت سخت ترین ہو گئی پھر نبی پاک نے فرمایا لا صومن التاسع, میں 9 دا روزہ رکھاں گا. 10 محرم دا دے نال 10 محرم دا تے روزہ فی نفس ہی روزہ ہے نا یوم عاشوراء دا. یہود و نصارہ دی مخالفت کرنے واسطے نال ہاں 9 دا بھی رکھاں گا. اس واسطے کلا 10 دا نہیں رکھنا. 10 دا روزہ عاشوراء دا روزہ ہے تے 9 دا روزہ مخالفت دا روزہ ہے. 9 دا روزہ یہود و نصارہ دی مخالفت دا روزہ ہے. نبی پاک نے اس حد تک مخالفت کی تھی. نبی پاک صلی اللہ علیہ وسلم ابن خزیمہ دی روایت حضرت ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم ہفتے اتوار دا روزہ رکھ دے. ہفتے دا روزہ رکھ لیا, اتوار دا روزہ رکھ لیا. میں پوچھیا محبوب جی ہفتے دا یا اتوار دا روزہ کیوں رکھ دے ہو؟ نبی پاک نے فرمایا ہفتہ اتوار یہود و نصارہ دی ہفت روزہ عید دا دینے. جدن یہود و نصارہ عید مناؤں دینے انہاں دی مخالفت وجہ میں روزہ رکھنا وا. مسلمانہ دی ہفت روزہ عید کیڑی ہے؟ یوم الجمعہ. ساڑی ہفت روزہ عید کیڑی ہے؟ یوم الجمعہ. اس واسطے نبی پاک نے کلے جمعہ دا روزہ رکھن تو منع کیتا ہے. جے کسی بندے نفلی روزہ رکھنا ہے کلے جمعہ دا نہ رکھے, یا جمعرات جمعہ دا رکھے یا جمعہ ہفتے دا رکھے, کلے جمعہ دا نہ رکھے. نبی پاک نے فرمایا انہاں دی ہفت روزہ عید ہے. جس دن انہاں دی عید ہے اس دن میں نبی پاک نے مخالفت کی تھی ہے نا. جس دن نبی پاک صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے جڑا آپ دا یوم ولادت ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر سوار نو روزہ رکھ دے. صحابہ پوچھیا کیوں رکھ دے ہو؟ نبی پاک نے فرمایا اس دن میں پیدا ہویا یوم ولدت فیہ, یہ میرا یوم ولادت ہے. نبی پاک اپنے یوم ولادت دے
کی کر دے ہاں تے پھر مخالفت کرنی تو نہیں نا بنتی پھر جس دن نبی پاک دا روزہ ہوئے اس دن بولو عید ہو سکتی نہیں نبی پاک دی مخالفت نہیں نا کرنی مخالفت کنہ دی کرنی ہے یہود و نصارہ دی ہاں بھائی مخالفت انہاں دی کرنی جے پٹھے پاسے نہ پیو نبی پاک دی مخالفت نہیں کرنی مخالفت کی کرنی ہے ہاں نبی پاک اپنے یوم ولادت کی کرتے سن جس دن روزہ ہوئے اس دن عید ہوندی جس دن عید ہوئے اس دن روزہ ہوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے بیماری دے ایام دے اندر نے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے آپ اپنی آخری بیماری دے ایام دے اندر نے بڑا تیز بخار ہے تے بڑی کمزوری ہے آپ نے آخری ایام تے آخری لمحات دے اندر اپنی قوت اور طاقت نو جمع کیتا نبی پاک نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد نبی پاک نے فرمایا اللہ یہود و نصارہ اتے لعنت کرے انہاں اپنے نبیاں دیاں قبرانوں سجدہ گاہ بنا لیا انہاں اپنے انبیاء دیاں قبرانوں سجدہ گاہ بنا لیا نبی پاک نے فرمایا اذا مات فیہم الرجل الصالح بنو علی قبرہ مسجدا وصوروا لہ الصور نبی پاک نے فرمایا انہاں دے اندر جدوں کوئی نیک بندہ فوت ہو جاندہ کنہ چ بولو تے صحیح کنہ چ یہودیاں عیسائیاں جو کوئی نیک بندہ کوئی نبی کوئی ولی کوئی بزرگ کوئی نیک ہستی فوت ہو جاندی اذا مات فیہم الرجل الصالح کوئی نیک آدمی فوت ہو جاندہ تے کی کر دے انہوں دفن کر کے قبر بنا کے بنو علی قبر ہی مسجدہ او دی قبر دے اتے سجدہ گاہ بنا لیندے وَصَوَّرُوا لَهُ الصَّوَرِ اور اس بزرگ دی تصویر بنا کے رکھ لیں دے کون ہاں کوئی نیک بندہ فوت ہو جاندہ دفن کر کے اتے کی بنا دے مقبرہ سجدہ گاہ تے نال بزرگ دی کون کر دے تے سانو حکم کیے خالف الیہودہ والنصارى یہود و نصارہ دی مخالفت کرو نبی پاک نے فرمایا قیامت دے قریب زمانہ آئے گا میری امت یہود و نصارہ دی پیروی کرے گی انہاں دے پیچھے پیچھے چلے گی حتیٰ کہ اگر کوئی یہودی عیسائی سپ دی کھوڑے وچ وڑے آئے تے مسلمان بھی وڑ کے رہن گے مسلمان بھی ہو رہا ہے کچھ ٹائم ختم ہو گیا ہے میں آخری گل کراں نبی پاک صلی اللہ علیہ وسلم مخالفت کر دے رہے یہود و نصارہ دے عقیدے دی یہود و نصارہ دا عقیدہ کی ہے قالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى المسیح ابن اللہ یہودیاں آکھیا عزیر اللہ دے وچوں ہیں اللہ دا حصہ ہے عیسائیاں آکھیا عیسیٰ اللہ دا حصہ ہے اللہ دے وچوں ہیں نبی پاک نے فرمایا نا کہ میری امت بھی یہود و نصارہ دے قدم بقدم پیچھے چلے گی انہاں بھی آکھیا نورم من نور اللہ نبی پاک نے اس عقیدے دی مخالفت کی تھی ہے نبی پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد کیا دیو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دیں تسلی مومنانو نصر من اللہ آخ کے ذات تیری
علم تیرا تو آپ ہی صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آکھ کے مال سارے دا مالک تو مالا والے بھی تیرے کردہ اسمیش تو وکر ذلہ آکھ کے علم والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا سب نو پابند تو اتق اللہ آکھ کے آسیاں دے واسطے بھوہا کرم دا کھولیا پھر آوازاں ماریاں توبو الاللہ آکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آکھ کے جو دونوں سائرہ دی کی کرنی ہے ہر کام دے اندر کی کرنی ہے او اسلام دے مخالف نے تے بولو اسی اونا دے مخالف ہاں اپنے پیغمبر دے حکم اور فرمان دے مطابق باتاں ہور بھی بڑیاں سن لیکن میں ایتھے اس مضمون دا اختتام کرنا اگلے جمعے انشاءاللہ سیدنا ابراہیم علیہ السلام اونا دا تذکرہ ہوئے گا اونا دے بارے میں اپنی گزارشات پیش کروں گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. کسی کہا کہ دعا کرو اللہ پاک میں شفا دے دوے اور میری ساریاں پریشانیاں دور کر دوے اللہ پاک سب بیماران شفا کاملہ عاجلہ عطا فرمائے اور اللہ پاک سب پریشانیاں دور فرمائے. مٹیا کچی پینسل نہ لکھیا میں نہیں کوئی کو سمجھ آئی بہرحال چلو جو بھی ہے اللہ پاک سب دیاں پریشانیاں دور فرمائے. اللہ پاک جتنے مسلمان فوت ہو چکے اللہ پاک سب دی مغفرت فرمائے اللہ سب دے درجے بلند فرمائے اور جتنے مسلمان بیمار نے اللہ سب دیاں بیماریاں دور فرمائے اللہ پاک سب نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے. جڑے جی ساڑھے بھائی عمر فاروق صاحب انہوں دا بیٹا عبدالاحد پچھلے دن اندر کافی بیمار رہا ہے ماشاءاللہ جمعہ پڑھنے واسطے آیا ہے دعا کرو اللہ پاک ساڑھے اس پتیجے نو شفا کاملہ عاجلہ عطا فرمائے اللہ پاک مکمل صحت عطا فرمائے. محترم بھائی ابو بکر صاحب جو کہ مسجد دے ایسیاں دی دیکھ بھال کردے نے اور دیگر معاملات ساڑھے بھائی ملک خادم صاحب کہہ رہے سن کہ جدوں بھی فون کرو فوراں مسجد کام واسطے ہوندے نے اور بڑا خیال رکھتے نے. دعا کرو اللہ پاک انہاں دیاں پریشانیاں دور فرمائے اللہ پاک انہاں نو رزق حلال وسیع عطا فرمائے. اور بھی جتنے مسلمان مسجد دی دیکھ بھال کردے نے ساڑھے محترم بھائی حماد صاحب تسی دیکھ دے ہو کہ ہر سال گرمیاں دا پورا سیزن مسجد اندر آن والے اللہ دے مہمانہ واسطے ٹھنڈے پانی دا سکنجوی دا شربت دا اہتمام کردے نے. سارے احباب دعا کرو اللہ پاک اللہ دیاں محنتاں قبول فرمائے کہہ دو آمین. اللہ انہاں دے رزق دے اندر برکت فرمائے اللہ پاک انہاں نو قیامت والے دن حوض کوثر دے جام نصیب فرمائے. پیندے ہو نا پانی آ کے یہ ماشاءاللہ دی روٹین ہے سال ہا سال تو اللہ دی رضا واسطے اللہ دے مہمانہ دی خدمت کردے نے اللہ پاک محنتاں قبول فرمائے. ایک اعلان ہے ساڑھے محترم مولانا حنظلہ محمدی صاحب جامعہ سلفیہ تو فارغ نے ساڑھے شہر شیخو پورے دے عالم دین جامعہ سلفیہ تو فاضل تے شیخو پورے نا ایک مسجد زیر تعمیر ہے دی خدمت کر رہے نے کو فرش پہن والا ہے اور بھی مسجد تعمیراتی کافی سارے کام نے یہ آئی تشریف لے آئے نے تھے تے اس مسجد واسطے اس اللہ دے گھر واسطے سارے احباب نے جتنا ہو سکے تعاون کرنا ہے. تسی تعاون کرو گے انشاءاللہ تہاڈا حصہ پہ جائے گا تے قیامت والے دن اس مسجد دے وچوں بھی انشاءاللہ تہاڈے واسطے گواہی آئے گی انشاءاللہ. جمعے تو بعد کتنے نے بچا ہاں اے بھائی چھوٹے
ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਚਲੇ ਜਾਓ ਨਾ, ਬਾਹਰ ਭਾਰਫ ਜ਼ਰਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤਾਮਨ ਕਰਿਓ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਬਾਹਰ ਹੋਣਗੇ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ। ਸਾਰੇ ਅਹਿਬਾਬ ਜਿਤਨਾ ਹੋ ਸਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤਾਮਨ ਕਰ ਦਿਓ। ਮਸਜਿਦ ਜ਼ੇਰੇ ਤਾਮੀਰ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਭਾਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਾਮਿਆ ਸਲਫੀਆ ਦੇ ਫਾਰਗ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਗਵਾਹ ਹਾਂ ਕਿ ਵਾਕਈ ਉੱਥੇ ਦੀਨ ਦਾ ਕੰਮ ਹੋ ਰਿਹਾ ਹੈ, ਇਦਾਰਾ ਬਣ ਰਿਹਾ ਹੈ। ਸਾਰੇ ਅਹਿਬਾਬ ਜਿਤਨਾ ਹੋ ਸਕੇ ਤਾਮਨ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਭ ਦੇ ਰਿਜ਼ਕ ਅੰਦਰ, ਮਾਲ ਅੰਦਰ ਰਹਿਮਤਾਂ ਬਰਕਤਾਂ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਏ। ਸਾਡੇ मोहतरम भाई तारक चीमा साहब, इन्हां दे भाई जान इस्लामाबाद हस्पताल दे अंदर दाखिल ने। दुआ करो अल्लाह पाक इन्हां दी परेशानी दूर फरमाए। अल्लाह पाक साडे उस भाई नूं अपनी रहमत दे नाल शिफाए कामला अता फरमाए। अल्लाह पाक सेहत तंदुरुस्ती वाली लंबी उम्र अता फरमाए। मोहतरम मलक आरफ साहब वास्ते दुआ करो, अल्लाह पाक उन्होंने भी शिफाए कामला अता फरमाए। मेरे मामू का बेटा हमजा तुहाडे इलम अंदर है, वो परेशानी अंदर मुसीबत अंदर फंसे आए, दुआ करो अल्लाह पाक रिहाई अता फरमाए। जितने भी मजलूम मुसलमान पूरी दुनिया ते अल्लाह पाक सब दी मदद फरमाए। अल्लाह पाक परेशाना दी परेशानी दूर फरमाए। अल्लाह पाक इस्लाम और अहले इस्लाम नूं इज्जत और गलबा नसीब फरमाए। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा तुहिब्बु व तर्ज़ा। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। हय्या अलस सलाह हय्या अलल फलाह कद कामतिस सलातु कद कामतिस सलाह। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह। सारे हबाब मिल जाओ, सफ़ा दुरुस्त करो, बराबर हो जाओ। पीछे जड़े हबाब खड़े ने नमाज वास्ते मस्जिद के बाहर इंतज़ाम मौजूद है, जिथे जिथे जगह मिलती सब बंदी कर लो। सफ़ा की दुरुस्तगी नमाज का हिस्सा है। अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याक नअबुदु व इय्याक नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ाल्लीन आमीन। कद अफ़लह मन तज़क्का व ज़करा अस्म रब्बिही फ़सल्ला बल तु'सिरूनल हयातद दुनिया वल आखिरतु खैरुन व अबक़ा इन्न हाज़ा लफ़िस सुहुफ़िल ऊला सुहुफ़ि इब्राहीम व मूसा। अल्लाहु अकबर। समी अल्लाहु लिमन हमिदह। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन
الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. اللہ اکبر. استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ لا الہ الا اللہ. اللهم انت السلام منك السلام تبارك الجلال والاکرام. ربنا لا ذکرک شکر. منگل والے دن 29 ذوالقعدہ ہے اور ذی الحجہ دا چاند نظر آندے مکان نے. احباب جنہاں نے ناخن تراشنے نے بال کٹوانے نے وہ منگل والے دن اپنے کام نمٹا لین. پھر اس تو بعد عید الاضحیٰ دا چند طلوع ہو جائے گا. پھر قربانی کرن تک یہ سب کم کرنے منع ہے. بیماراں واسطے دعا کرو اللہ کریم شفا عطا فرمائے. فوت شدگان دی اللہ کریم مغفرت فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہم اشفنا واشف جمیع مرضانا ومرضى المسلمین. اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. ربنا اغفر لنا وللوالدین ولاساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات. اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان. اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحیم. وصلی اللہ علی النبی و آلہ برحمتک یا ارحم.